مدنی ہے پیر رسول کیتا مرشد ایسا قبول سانو تدے بے ادب دسیندے نے اسی مدد علی کولو منگدے نہیں بس منگدے ہاں رب کولو سنگدے نہیں اوے اسی مدد علی کولو منگدے نہیں بس منگدے ہاں رب کولو سنگدے نہیں اسی بوئے شرک دے لنگدے نہیں ساڈے سینیاں وچ توحید ہو گئی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے مدنی پیر رسول کیتا مرشد ایسا قبول سانو تدے بے ادب دسیندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسی ساسے چالیے کر دے نہیں ملوانے آندے ٹڈ پر دے نہیں اسی ساسے چالیے کر دے نہیں ملوانے آندے ٹڈ پر دے نہیں اسی کلاں تے چھولے پڑ دے نہیں اے بدعت رسم روی کہو نفرت سخت وحید تینوں لوگ وہابی کہندے نے ایک مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسی جمعراتاں انج مناندے نہیں کھیراں تے ختم دلاندے نہیں اوے اسی جمعراتاں انج مناندے نہیں کھیراں تے ختم دلاندے نہیں ایویں گل سیاپا پاندے نہیں ساڈی بسم اللہ تمہید دسیا پیر ہے بدر منیر سانو تدے وہابی کہندے نے ایک مدنی ہے پیر رسول کیتا مرشد ایسا قبول سانو تدے بے ادب دسیندے نے اسی منے آئے حکم ربانے دا لڑ پھڑے آئے نبی مہانے دا صلی اللہ علیہ وسلم اسی منیا جے حکم ربانے دا لڑ پھڑے آئے نبی مہانے دا دوے ٹکٹ او جنت جانے دا ساڈا پیر ہے بدر منیر تائیوں اس دے نال پریت سانو تدے بے ادب دسیندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اساں اللہ نو مشکل کشا سمجھے اساں اللہ نو مشکل کشا سمجھے سب دا حاجت روا بس خدا سمجھے اساں اللہ نو مشکل کشا سمجھے سب دا حاجت روا بس خدا سمجھے اساں اللہ نو مشکل کشا سمجھے اساں اللہ نو مشکل کشا سمجھے او کدی جعفر دے کنڈے کدی یاریاں پیا منانے جمعراتاں فرماریاں کدی جعفر دے کنڈے کدی یاریاں تو منانے جمعراتاں فرماریاں ایسا حلوہ سا دوزخ دا راہ سمجھے جنوں تو دین دا جز بنا سمجھے ایسا اللہ نو مشکل کشا سمجھے ایسا اللہ نو مشکل کشا سمجھے سب دا حاجت روا بس خدا سمجھے ایسا اللہ نو مشکل کشا سمجھے ایسا اللہ نو مشکل کشا سمجھے کوئی کسی دا مرے تیری عید ہو گئی کوئی کسی دا مرے تیری عید ہو گئی مردہ جنت گیا لو رسید ہو گئی کوئی کسی دا مرے تیری عید ہو گئی مردہ جنت گیا لو رسید ہو گئی تنی منٹی جنازہ پڑھا سمجھے تنی منٹی جنازہ پڑھا سمجھے کر تو مردے دا
खाना तबाह समझे है असां अल्लाह नू मुश्किल कुशा समझे है सबदा हाजत रवा बस खुदा समझे है असां अल्लाह नू मुश्किल कुशा समझे है असां अल्लाह नू मुश्किल कुशा समझे है क्यों नमाज़ां च अलहम्द पढ़दा नहीं क्यों नमाज़ां च अलहम्द पढ़दा नहीं तू हदीसां नू क्यों खूब पढ़दा नहीं क्यों नमाज़ां च अलहम्द पढ़दा नहीं तू इमामा दी गल नू शरा समझे है तू बुजुर्गां दी गल नू शरा समझे है असा कमली वाला रहनुमा समझे है एक अल्लाह नू मुश्किल कुशा समझे है तैनू आका दे फरमा दी परवाह नहीं तैनू मदनी मुहम्मद तैनू आका दे फरमा दी परवाह नहीं क्यों जनाजे च फातिहा पढ़दा नहीं तू बुजुर्गा दी गल नू शरा समझे है तू इमामा दी गल नू शरा समझे है असा कमली वाला रहनुमा समझे है एक अल्लाह नू मुश्किल कुशा समझे है सब तो हाजत रवा बस खुदा समझे है असा अल्लाह नू मुश्किल कुशा समझे है